السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو سنگیو؟ طبیعت ٹھیک ہے جی؟ اج اساں گل کرنی ہے ہک آون آلا جیہڑا میں ٹیکس سنیا بھئی حکومت جیہڑی ہے او جٹاں دے اتے زرعی انکم دے اتے کوئی 20% تک انکم the tax لا رہی۔ تے اوہدے ہن اثرات کے ہونے؟ اوہدے اثرات جناب انج ہن بھئی تسی ویکھو بھئی اگے معاملہ جیہڑا ہے نا ساڈا، جنوں آبیانہ آکھدے نے، او تقریباً ہوندا ہی کہ کلے دے اتے 500 روپیہ، 400 روپیہ، ایہو کجھ۔ تے او جیہڑا بلکہ اس توں وی گھٹ ہوندا ہی، 100، 200 تائیں ہوندا ہی۔ تے اگر 10 کلیاں دا معاملہ ہی نا 4-5 ہزار، تے ہن اوہی 10 کلیاں دا معاملہ اس ٹائم ہویا کھلا ہے، تہاڈا اللہ بھلا کرے، کوئی 12-13 ہزار روپیہ، 15 ہزار روپیہ۔ تے او جناب او وی اثر ہویا۔ اس توں بعد ہن جیہڑا میں سنیا، اج میرا اک دوست دسدا پیا ہی، بھئی جنے تہاڈا ایہہ صورتحال ہو رہی ہے، جیہڑا ٹیکس ہے تہاڈا زرعی آمدن تے، جس طرح کاروباری تاں لگدا ہے، او چیز دے اتے ٹیکس لگدا ہے کاروباریاں نوں۔ اکثر انڈائریکٹ ٹیکس ہوندے نے جیہڑے کہ چیزاں تے لگ ویندے نے، کاروباری اوہدے چوں تلک ویندے نے، او وی ساڈے جیہے بندے جیہڑے کنزیومر ہن، اوہی پے کردے نے۔ تے جیہڑا ساڈا ٹیکس ہے جٹاں دا، او جناب ساڈی آمدن تے ٹیکس لگنا۔ اوہدے وچ ایہہ طریقہ کار جیہڑا میں سنیا، او انج ہونا بھئی گرداور تہاڈی گرداوری کرسی تے او فصل ویکھ کے ویسی بھئی ایہہ کیہڑی انہاں شے گڈی ہوئی۔ اگر تاں فصل تساں کوئی گڈی ہے کنک تے او پھس گئی، تاں او آکھسی 5 کلے اس جٹ گڈی ہوئی، تے اوہدی کیلکولیشن کر کے اوہدے اتے جناب فی بوری اوہدے ٹیکس لا دتا ویسی۔ ہن او جناب اس نے ٹیکس پے کرنا ہوسی۔ اگر اس نے منجی گڈی ہے تے اس دا حساب کتاب کر کے اوہدے اتے ٹیکس منجی دے حساب نال جناب لا کے اوہدے نال رسید بھیج دتی ویسی کہ بھائی صاحب توں ایہہ جمع کرا تے اللہ اللہ کر۔ تے ہن اس دا نقصان کے ہونا؟ ایہدا نقصان انج ہونا بھئی ایہہ ٹیکس جیہڑا، جیہڑے خصوصاً ٹھیکیدار بندے نے، جنہاں ٹھیکہ لیا ہویا، انہاں واسطے درد سر بننا، کیونکہ انہاں نے ٹھیکہ وی جیہڑا اس ٹائم ہے لکھ روپیہ، 1.5 لکھ روپیہ اک ٹھیکہ ہے۔ تے اس توں علاوہ تہاڈا اللہ بھلا کرے، بیانہ وی جیہڑا تہاڈا آبیانہ معاملہ پانی، او وی انہاں دینا ہوندا، او مالک کوئی نہیں دیندا۔ تے ایہہ جیہڑا ٹیکس ہے، ایہہ وی میرا نہیں خیال مالک دیوے، کیونکہ مالک نے آکھنا، بھائی جی، ایہہ تاں تہاڈی فصل تے لگا کھلا نا، تسی ایہدے چ آمدن نہیں لے رہے۔ ہن اگر ایہہ اس طرح ہویا تے آمدن دے اتے ہی ٹیکس لگ گیا، تے اوہدا اثر کے ہونا؟ جیہڑے لوگ جیہڑے نا، جیہڑے ٹھیکہ لے کے زمین اپنی 5 کلے، 10 کلے ٹھیکہ لے کے جانور پالی بیٹھے نے یا اپنے بچیاں دا روزگار بنائی بیٹھے نے، او فیر چھوڑ دیسن تے او فیر کوئی نہ گڈسن۔ تے جیہڑے بندے شہراں چ خاص طور تے جٹ آباد نے، او شہراں چ بہہ کے تے اتھے جناب او اپنا ٹھیکہ لے لیندے نے زمین دا۔ فرض کیتا کسے دے 10 کلے تے اس نوں 10 لکھ مہینے سال دا آ ویندا، تے او اپنا اتھے سسٹم چلائی بیٹھا، اس دی فیر ٹھیکہ کون لوے گا؟ یا تاں فیر ٹھیکیاں دے ریٹ ترٹن گے، تے ٹھیکہ جس ٹائم ریٹ ترٹے گا تے او جناب یا فیر اس طرح ہوئے گا، تے یا فیر اگر او ایہی صورتحال رہی بھئی او آکھے گا نہیں، میں تاں ٹیکس توں ہی بھرنا تے میں ریٹ ہی نہیں گھٹ کرنا، تے فیر ظاہری گل ہے جیہڑی ایہہ کاشت گھٹ ہوئے گی، لوگ جیہڑے نیں بے روزگار ہون گے، لوگ بیچارے ہور کدھرے جان گے۔ تے اگوں جیہڑا حال فیکٹریاں دا ہویا کھلا، او ہی بڑا خطرناک ہے۔ ایہدے وچ خصوصاً جیہڑا نا اک طبقہ رکھنا چاہیدا۔ ایہہ نہیں ہے بھئی کلے تے ہی تسی 20 ہزار لا دیو تے ادھواڑے تے ہی لا دیو۔ اک طبقہ رکھو بھئی اتھوں تک جیہڑا نا او اس جٹ تک، جیویں ہن ساڈے کول عام 5 کلیاں والے جٹ نے، انہاں دے اتے ٹیکس نہیں ہوئے گا، تے جیہڑے ساڈے کول ہن وڈے زمیندار ہن، انہاں تے اک ٹیکس لا دیو انہاں دی آمدن تے۔ فیر ٹھیکیداراں واسطے تھوڑا جیہی ریلیکسیشن ہونی چاہیدی، بھئی انہاں تے اتنا ٹیکس ہوئے گا، مالک تے اتنا ٹیکس ہوئے گا۔ تے ایہہ ضرور ہونا چاہیدیاں تجاویزاں جیہڑیاں میں سمجھدا کہ حکومت دے اگے میں رکھنا چاہساں، اک زمیندار، اک جٹ فیملی دے نال تعلق ہون دی وجہ توں۔ تے امید کرینے آں کہ تہانوں پسند آسی ایہہ معلومات۔ بہت شکریہ، اللہ حافظ۔